آ وہانے اوتھوں لنگھدے آ نا۔ ایہہ مینوں یقین نہیں سمجھ آندی، سیال دے وچ نہراں دیاں۔ سرکار، گھر ای تہاڈا، تسیں کرائے تے کیوں لینا؟ لکھ کے دیو۔ ہن بھائی نے کیتا۔ ایہنے چول ماری اے۔ اک دکھ سجناں دا، دوجا بجلی نے تنگ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ میرا جی ڈولا، کوئی کھوتا رنگ کیتا۔ پہلوں سانوں توں لٹیا، فیر سجنا ملنگ کیتا۔ واہ جی واہ۔ السلام علیکم ناظرین، کی حال چال اے؟ امید کرنا خیر و عافیت نال ہووو گے۔ سفر نوش پنجابی دے نال میں ہاں زیب ظفر کمبوہ۔ میرے نال نیں جناب مدثر نواز چدھڑ صاحب، ارسلان بٹ صاحب، بچے وی نیں، گڈی شڈی ہو رہی اے ریڈی۔ تے اج دا ساڈا جیہڑا ٹور ہیگا، اوہ ہیگا میرے پنڈ دا، ڈیرہ ملہ سنگھ دا۔ تے آؤ، نالے اپنا پنڈ وہانے آں، نالے لوہڑی اے، اگ شگ بالنے آں، حلوہ شلوہ کھانے آں، چاہ پینے آں، تے اینڈ تے روٹی تے فیر ہوندی ہوندی اے۔ ایہہ ساریاں گلاں سچ ہونیاں چاہیدیاں نیں، جھوٹ کوئی نہ ہووے گل۔ اسیں وہا کے ثابت کراں گے، وہا کے ثابت کراں گے۔ کیوں چدھڑ صاحب، تسیں وی تاں دسو نا۔ بھائی نے، پہلی گل ایہہ کہ ٹھنڈ اے بڑی۔ آہے۔ ٹھیک اے۔ گرم گرم حلوہ تے نال چاہ۔ ٹھیک اے، اگ سکدی ہووے۔ تے ٹپے تہانوں میں سنائی جاواں گا، باقی اللہ اللہ۔ لو جی بٹ صاحب، گل ہو گئی اے تے نچنا تسیں اے۔ ٹپے بھائی دے نال مقابلہ میں کراں گا۔ نہیں، ایہہ نچے گائے گا تے میں ویڈیو ای بناواں گا۔ لو بھا جی۔ بندے ویاہ کرا۔ ایہہ ویکھ۔ ہاں۔ ایہہ ویاہ بارے رولے پئے، ایسے ویاہ توں ہالے ویاہ نہیں ویاہ کرا لا کواریا۔ باقی بھا جی نہراں تے پہنچ گئے آں فاروق آباد، اس توں اگے ہن ذرا پکوڑے شکوڑے کھا۔ ایتھے جدوں وی اسیں آئیے نا، پکوڑیاں توں بغیر ساڈا جا ہوندا نہیں واپس۔ ہاں جی بٹ صاحب۔ ہائے۔ توبہ، توبہ، توبہ۔ ایہہ اج کل نا پاکستان دے وچ رواج چل گیا، جتھے وی کوئی پل ہووے نا، اوتھے نال مچھی لگ جاندی اے، سمجھدے نا؟ آہو، ایہہ ایتھوں دی نہیں جے۔ بھائی جان، پر ایتھوں نہیں ہوندی اے، لیکن فیر وی اسیں پکوڑے کھا کے جاواں گے۔ پکوڑے ایتھوں دے ای ہوندے۔ بھا جی، ایتھے جیہڑی اے نا مچھی وی دھپ رہی اے، بنن لگی جے۔ ایہہ فاروق آباد دیاں اوہ نہراں دے نلکے نیں جنہاں دا پانی ہر جگہ تے مشہور اے۔ بہترین صاف پانی پورے ایریے چ جیہڑا اے نا، اوہ ایتھوں ای سپلائی ہوندا اے۔ کیوں جی؟ بھائی جان، پاکستان دے جیہڑا رواج چلیا نا کہ کسے وی نہر دے پل دے اتے نلکا لگ جاندا، لوکی ہن اوتھوں پانی لے جاندے نیں۔ ایہہ سب توں پہلوں ایہہ نلکا لگا۔ ایہہ نلکا لگا۔ فاروق آباد ڈبل کنال دے وچکار آ پرلے۔ آ وہانے آں، اوتھوں لنگھدے آں نا۔ ایہہ مینوں یقین نہیں سمجھ آندی، سیال دے وچ نہراں دیاں۔ سیال دے وچ نہراں دیاں، پانی دیاں تے اوہ وی ٹھنڈے پانی دیاں۔ ٹھیک اے، ایہہ پتا نہیں لوکی گلاں کیوں کردے نیں۔ تے پانی بھا جان ایہناں نلکیاں دا اینا ٹھنڈا اے، شرط لا کے گرمیاں یا سردیاں وچ ٹھنڈا نہیں، گرم نہیں ہو جاندا سردیاں وچ؟ سردیاں ہی نارمل ہوندا، لیکن گرمیاں دے وچ جنی مرضی گرمی ہووے، شرط لا کوئی بندہ 1 منٹ نلکے تھلے جیہڑا سر نہیں رکھ سکدا، ایڈا ٹھنڈا پانی ہوندا۔ لگاتار گھڑدا رہوے نلکا ویسے تے بھاویں رکھ ای لوے۔ میں سنیا اے کہ جٹ برادری نوں ٹھنڈ نہیں لگدی۔ جٹ نلکے تھلے بیٹھا رہوے تاں اوہنوں ٹھنڈ نہیں لگدی۔ ایہدا کی؟ بٹ صاحب، تسیں ڈھولکی والے جٹاں دا نہیں سنیا، نہیں سنیا۔ اوہ ڈھولکے والے، مینوں کی پتا، ڈھولکے والے جٹ وکھرے ہوندے نیں، دوجے جٹ وکھرے ہوندے نیں۔ جا، او پرے۔ پتا نہیں ہن کی ویکھ کے آئے نیں۔ نہیں بھائی، نہیں بھائی، تازہ مچھیاں وی آندیاں نیں، تازہ مچھیاں وی آندیاں نیں۔ آندیاں؟ مچھی فریش، تازہ، زندہ مچھی آئی اے۔ یار، ایتھوں تے نہیں نا آئی۔ ایتھوں نہیں آئی اے، ایتھوں نہیں آئی، اوہ کتے ہوروں پھڑ کے لیائے نیں۔ 2000 years later. Wait کر رہے آں، میرے حساب نال آ گیا۔ کھانا آ گیا، ویٹ کاہدا ہو رہیا؟ ویکھیا تہاڈے پچھے ای کھانا آ گیا بھائی۔ آ پنجابی آ گیا۔ ایہہ ایسے، ایسے، ایسے۔ یار، ایہہ واقعی ادھا کلو نیں؟ ہاں جی۔ اچھا۔ ہاں بٹا۔ ہاں جی۔ سنا فیر۔ بڑی ٹھنڈ اے یار۔ بڑی ٹھنڈ ہو گئی یار، بڑی ٹھنڈ ہو گئی۔ ہاں جی بھا جی، صحیح کہہ رہیا۔ But same to you but صاحب۔ ملا سنگھ دی مشہور دکان، حافظ سلیمان معاویہ صاحب ایتھے ہوندے نیں۔ جیہنے کوئی دکان لینی ہووے نا شے، تے ایہناں کول بالکل نہ لوے۔ اوہو، میرا مطلب اے کہ ایتھے عثمان ہوندا اے، ایہدے کول آ جانا۔ لو جی، آ گئے جی ساڈے فیضان شکیل صاحب۔ آؤ جی۔ الحمدللہ جی، تسیں سناؤ، ٹھیک ٹھاک؟ ودھیا۔ ہور سب خیر؟ ودھیا۔ چلو۔ اسیں بھا جی آئے آں پنڈ لوہڑی منان ہلکی ملکی جی۔ اوتھے تے اسیں منا بھنڈر نے تے اوتھے اپنے ڈیرے تے وی لائی سی۔ اوہ ساڈے سامنے اوہنے ناصر نے اوہنوں کہیا سی۔ مٹھی مٹھی کیتی اوہدی تے۔ اوہنے وی کیتی، آڑے تے بھائی نے وی چکی۔ جاویں آئی مولوی لاتی۔ بس بھائی۔ میں کہیا لے، مولوی اپنے واری کہیا نا جی نکاح نہیں ہو سکدا۔ جا یار، کجھ لے کے آ، گلاں نہ سنا، جا یار۔ قبول اے، قبول۔ بڑے چوڑے ہو کے بہہ گئے، خیر اے؟ ہاں جی بٹ صاحب، سناؤ فیر۔ مزہ جی وی ٹھنڈ بڑی جی۔ اودے مکان ہالے نواں بنیا، ایہنوں اوتھے نہ بہائیے۔ اتے بہتے جٹ سی اتے۔ ایہہ سارا کجھ لے کے آؤندے، میں نال ختم شروع کر دیندا۔ ختم، ختم، ختم کر دیا۔ تسیں لیاؤ جے اسیں اوہ وی ختم لا کیتا تے دسیں۔ تے ہن لے آؤ۔ یار جا، ڈھیٹھ ہی بڑا اے توں۔ لو بھا جی، فاروق آباد دی مشہور، اوہو سوری، ملہ سنگھ دی مشہور سوغات حلوہ، کدو دا حلوہ، گاجر دا حلوہ، برفی، نال نمکو شمکو تے ہوندی رہندی۔ چاہ ہالے آ جانی اے۔ تے آہا۔ ایہہ نا ساریاں شیواں ایتھے نہ کھا لیا جے، لے کے مچ تے وی جانا، اوتھے فیر کھاواں گے۔ مچ تے ہور لے کے جانے آں۔ ہور لے کے جانیاں، فیر ساریاں ہی کھا لیا جے۔ اوہ آیا شہزادہ۔ لو سا۔ لو بھائی، چاہ شاہ پی لئی اے، ہن چلنے آں اپنے گھر نوں، اوتھے جا کے کوئی اگ شگ بھکھانے آں۔ تے ایہہ بندے اپنے نال ہی نیں۔ ایہہ ہن بچے وی اسیں نال لے گئے آں، بچیاں نوں وی نال لیایا کرو، ایہناں نوں کوئی پتا شتا لگے۔ لو جی بھا جی۔ ہاں جی سردار جی، کی حال اے؟ ہاں جی بھا جی، چلیے فیر۔ آجو فیر تہانوں گھر دی سیر کرائیے۔ ایہہ خالی خالی گھر ہویا ہن، ہیں، پنڈ والا۔ کیا؟ اندر کوئی بھی نہیں ہے۔ یہ دیکھو، یہ بکریاں ہیں۔ لو بھئی۔ ہائے، ہائے۔ ادھر آ میرے پاس۔ اوہ کچھ نہیں کہندی پتر۔ ایہہ تراب علی وی آیا ای، سیانا بنیا۔ بھا جی، ایہہ بالن ویکھ لو، اتے کمرے چ پیا اے۔ ایتھوں بالن چکنے آں۔ تے میں کہن ڈیا ایتھے اتے لا لئیے کہ تھلے؟ ہیں؟ اتے لا لینے، بالن شالن وی لاگے ہی پیا اے۔ ایہہ گھر ساڈے جاموں دا وی پودا لگا اے۔ تے جامن پورے علاقے چ جامن ختم ہو جاندے تے ایہدے جامن رہندے آ۔ آخری تے، آخری ٹائم تے ہوندے آ۔ نہیں، نہیں، نہیں۔ جامن۔ ایہہ گل نہیں، ویسے ہی آخری ہوندے آ۔ ہاں جی بٹ صاحب۔ ایہہ گھر اج واسطے کرائے تے لیا کہ اپنا اے؟ ماما، اپنا گھر اے، کرائے تے لینا؟ نہیں، میں ایہناں نوں کہہ رہیا کہ بھائی تہاڈی مہربانی، جنا شہر تسیں کرایہ دیندے او نا، اونا میرے کول لئی جاؤ، گھر مینوں کرایہ دے دیو۔ ٹھیک اے، ٹھیک اے۔ سرکار، گھر ہی تہاڈا اے، تسیں کرائے تے کیوں لینا اے؟ ایہہ گل تے لکھ کے دیو۔ ایتھے بھائی کرکٹ کھیڈدے ہوندے آ۔ میرے کول گواہ موجود نیں، ایہہ لکھ کے دیو۔ دو۔ جدوں میں آپ تہاڈا واں۔ ہاں، فیر گل ٹھیک۔ تے فیر گھر وی تہاڈا ہی ہویا نا۔ لو جی، the one and only لاڈلا جی، رنگ برنگے۔ لاڈلا صاحب وی آ گئے۔ مل لو ایہناں نوں، فیر چلیے۔ ایہہ اج ملدا جیویں بھیج لوک ایہنوں ملدا، لے لے۔ آؤ، آؤ جی۔ لاڈلا صاحب وی اپنے آپ چ اک پرسنیلٹی اے نا، اوہ کہندا اے، ہاں جی۔ السلام علیکم، السلام علیکم۔ ہور بھا جی، آ ذرا کہہ دیو، ذرا لائک، شیئر، سبسکرائب کر دیو، تہاڈی ذرا گل واہوا سن لیندے۔ تے کریے فیر شروع، اگ شگ لائیے۔ توں تے ویسے ہی بڑی لا لینا ایں۔ شریکاں نوں تیلی لاؤن واسطے آئے۔ لو بھا جی، لقمان صاحب وی آ گئے نیں، اپنے جیہڑا اگ لان دے فرائض سارے انجام دین لگے نیں۔ اگ بڑی سوہنی لاندا اے منڈا، بھاویں شریکاں نوں ہووے تے بھاویں اونج۔ جے آ تے لقمان کول لگ گئی اگ، تے فیر ایہدے ویاہ دا کوئی بندوبست کر لاں گے، تے نہ لگی تے فیر فیر دے بھائی۔ فیر بہتا کرنا پینا، کیونکہ فیر کوئی اگ لان والی لیا کے دیو۔ کسی اگ لانی سکھا دے۔ آہو۔ اگ شگ لگی اے، نالے سیک رہے آں، نالے جیہڑا نا اپنا کوئی ٹپے شپے، کوئی اپنا حساب کتاب لان لگے آں۔ تے ہویو بھئی شروع۔ چلو بھئی منڈیو۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ چاہ چ پایا پانی، میری سس بڑی سیانی۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ تہاڈی واری۔ چاہ چ پایا ددھ، میری سس بڑی کپدھ۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ اک کپ چاہ۔ چاہ چ پائی پانی، میری سس بڑی سیانی۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ اک کپ چاہ۔ اک کپ چاہ۔ چاہ چ پائی پتی، میری سس بڑی کپتی۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ تسیں کی پیو گے؟ اک کپ چاہ۔ کی پیو گے؟ اک کپ چاہ۔ لو جی، آ لو جی، اگلا بندہ وی آ گیا اے۔ تسیں اودوں دا مینوں ویٹ وی نہیں کر رہے میرا۔ اوہ آئے ساڈے کوٹ عبدالمالک دی جان پہچان شان۔ ڈھلا میرا جی ڈولا، کوئی بوہے کھل گئے نیں۔ او جنہاں پچھے اسیں رلے ساں، او آپ وی رل گئے نیں۔ واہ واہ۔ ڈھلا میرا جی ڈولا، کوئی تندوری تائی ہوئی اے۔ اک مائی آپ خوجہ، اتوں بوتھی وی بنائی ہوئی اے۔ او پٹاکے پے گئے۔ کی حال اے جی؟ آ جی بٹ صاحب۔ کوئی آلو مٹر پکائے ہوئے نیں، ساڈے نالوں بٹن چنگے کیہڑے سینے نال لائے ہوئے نیں۔ چھلا میرا جی ڈولا، کوئی سونے دا قل ماہیا، وچھڑے نوں سال ہو گئے، اج عید تے مل ماہیا۔ واہ، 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 قل ماہیا۔ پہلوں سانوں آپ لٹیا ای، فیر لٹیا ای دل ماہیا۔ آؤ جی اگے۔ چھلا میرا جی ڈولا۔ اوہ لبھ لو۔ چھلا میرا جی ڈولا، حقہ پیندے او سپ لا کے۔ اوئے آؤن دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ واہ، واہ، واہ۔ واہ، چھلا میرا جی چھلا میرا جی ڈولا، کوئی کھوتا رنگ کیتا۔ اک دکھ سجناں دا، دوجا بجلی نے تنگ۔ اوئے ہوئے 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 ہوئے، واہ، واہ، واہ۔ چھلا میرا جی ڈولا، کوئی کھوتا رنگ کیتا۔ پہلوں سانوں توں لٹیا، فیر سجنا ملنگ کیتا۔ واہ جی واہ۔ او بابا، محفل لگی شروع ہو پئی۔ چھلا میرا جی ڈولا۔ کوئی تندوری وی تائی ہوئی اے، اک ماہی انج کوجھا، دوجا بوتھی وی بنائی ہوئی اے۔ ایہہ اگے ہو گیا اے۔ ہن بھائی نے کیتا۔ ایہنے چول ماری اے۔ دو واری آپ بھل گئے۔ جی ڈولا، کوئی گڈیاں دے ویل ہوندے۔ نہ سوہنا تسیں جمدے، نہ اساں وی ذلیل ہوندے۔ واہ جی واہ۔ آن دیو جی مدثر صاحب، آن دیو۔ میرا جی ڈولا، کوئی گڈیاں دے ہارن ماہیا۔ بس۔ میرا جی ڈولا، کوئی جوڑا ای ٹائراں دا۔ اک خرچہ آساں کیتا، اتوں ڈولا ای غیراں دا۔ اوہو، واہ، واہ، واہ۔ چھلا میرا جی ڈولا، کوئی جوڑا ای پکھیاں دا۔ اک ساڈا ماہی لگدا، اک چاننی اکھیاں دا۔ ہاں بھئی، ہاں بھئی، نہیں۔ ہاں جی، ہاں جی۔ آن دیو جی۔ آن دے، آن دے، آن دے۔ آن دیو، آن دیو۔ بلیاں بلیاں اکھاں، ایہناں اکھاں نوں میں تکاں، آہا۔ تیرے سر چ مار کے وٹاں، 120 دی سپیڈ تے میں نساں۔ لو بئی بیلیو تے مترو، اج دا ولاگ سی اینا کو۔ ہن چلیے واپس۔ اج پنڈ جیہڑا آئے ساں، لوہڑی دا اخیر شغل میلہ لگا۔ ساڈا جیہڑا ولاگ ایہدے وچ تسیں ویکھ لیا ہوئے گا۔ امید کرنے آں کہ تسیں وی اپنے اپنے پنڈاں وچ، شہراں وچ یا جتھے وی موجود ہو، لوہڑی مناندے ہووو گے۔ پنجاب دا اپنا ورثہ اے، کوئی مذہبی تہوار نہیں ہیگا۔ ایہہ پنجاب دی وراثت اے اور سانوں سب نوں مل کے منانی چاہیدی اے۔ تے امید کرنا واں کہ ولاگ پسند آیا ہوئے گا۔ اگر پسند آیا اے تے ایہنوں لائک، شیئر تے سبسکرائب کردے جاؤ۔ ملنے آں اگلے ولاگ وچ، اودوں تک لئی رب راکھا۔